کر دیں دے مولانا منظور صاحب شیر پنجاب گجرانوالا والے انہیں دا واقعہ میں کوئی یاد آ گئے راجن پور پروگرام تے پیویں دے آسے آپ اپنی زبان نال پہ دشے نے میں کہ مولانا اپنی زندگی دا کوئی انوکھا واقعہ دسو آکھن لگے ایک وستی تے چاکے پروگرام تے ونجنا تے انہیں پروگرام والیں دے علاقے وچو دھمکیاں من پائے گئے اتھا نہ آوائے تو اکو قتل کر دے سوں اتھا نہ آوائے تو اکو مار دے سوں میرے ذہن خیال ہے اگے میں شاید نہ ونجا لیکن ہون ونجنا ضروری ہے اگر شہادت مل دیئے تے میں کو قبول ہے آکھن لگن رات دے ایک دا ٹیمہ میں کو کالاں تے کالاں جا پیان حتیٰ کہ پروگرام دی انتظامیہ بھی آدھی پئی آئی تو ساناؤ تو آدھی جان کو خطرہ ہے میں سوچے جو ونجنا چاہی دے میں ونجن لگا تے باہر لگا ارادہ میرے دل خیال ہے میں اپنی اماں جی کو سلام کی تھی ونجا رات ادھی گزر چکی آئی میں اپنی اماں جی دے کمرے چگیا اماں جی آرام کریں دی پئی آئی اٹھاون گوارا نہیں کیتا پیرے نال بیٹھیاں تا پیر چمے میں چوم کے لگا گیا میں وسطی چپوج گیا سٹیج تے چڑھ گیا تقریر شروع کر دیتی ہے جڑے ویلے تقریر مکائی ہے میں جڑے ویلے تلے لتھا موقع دا ڈی ایس پی آیا کھڑا میں کہ مولانا منظور تو ساؤ میں کہ جیا ہنجے سادے نال جلو اسا امن امان تو کو گھر پچاونے میں کہ تو کو کہیں ہے کہ پولیس علیہ دیان ساکو اتو آڈر ہے ساکو اتو آڈر ہے جو مولانا کو گھر پچاونے اگر چار گاجاں گون چار گاجاں پچھون درمیان چو میری گاڑی آئی فجر دی اذان دے قریب دا وقت تھا میں جڑے ویلے گھر پہنچا میں کہ پہلے اماں جی دا شکریہ ادا کراں اپنی اماں کو دیکھاں آدھن کمرے چگیاں میں ڈٹھے اماں سجدے دی حالت جائی پوچھو نہ کہ جلہ دی اماں کوئی نہیں پوچھو نہ کہ اماں سجدے دی حالت جائی سلام پھیرے سی میرا سلام سنے لگ سی منظور آ گئی جی آ گیا کوئی مسئلہ تو نہیں بنا نہیں اماں نہیں بنا خیریت نال آئی جی آئی کیویں آئی اماں میں آیا خیر تے آکھن لگیے اوے منصورا جیڑے ویلے میرے پیرے کو بوسا دے کے باہر گئیں ہوں ویلے دی مسلح بچھا کے بیٹھی ہوئی ہاں تے اللہ دی بارگاہ چ سجدے بیٹھی کرے دیا تے دعاواں بیٹھی کرے دیا دسات کو کیویں پوچھائے نے آکھنے اتو آڈر ہے کیویں آڈر نہ آوے پترا میں آمی یا میرا اللہ میں تیرے حق کے چ خیر دیاں دعاواں کریں دی رہ گیاں ماں دی دعا دا نا ترقی ہے ماں دی دعا دا نا برکت ہے ماں دی دعا دا نا عزت ہے ماں دی دعا دا نا شہرت ہے ماں دی دعا دا نا رحمت ہے جڑے ویلے دا میرے پیرے کو بوسا دے کے گئیں میں ہوں ویلے دی سجدے دے اندر پئی ہوئی ہاں تے اللہ کے عبادت پئی کریں نہیں ہاں تیرے حق کے دعائیں پئی کریں نہیں ہاں اللہ سچ فرمائیں دے وَقَضَا رَبُّكَ اللَّهَ تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا لوگو اللہ پاک دی عبادت بھی کرو تے نال نال پیو ماں نال چنگائی بھی کرو جڑے ویلے پیو ماں نال چنگائی کرے سو میں اللہ تھوڑے مسئلے حل کر دے